السلام علیکم، ست سری اکال، شفقت اعوان اک نویں ویڈیو نال تہاڈی خدمت چ حاضر۔ ایہہ جی سامنے رائے ظہیر صاحب بیٹھے ہیگے آ، ایڈووکیٹ ہیگے ہائی کورٹ دے تے بہت ہی پیارے پنجابی دے شاعر۔ ایہہ ایتھے چیمبر تے آئے جی میرے استاد محترم دے، تے ایہناں نوں میں پکڑ لیا، زبردستی ایتھے نال بٹھا دتا استاداں نے۔ تے ہن سانوں کوئی پنجابی دی کوئی نظم، غزل، جو ایہناں دی پسند ہیگی، ایہہ سنان گے سانوں، تے فیر بعد چ اک ڈیٹیل ایہناں the interview میں کراں گا جی۔ بہت ہی پیارے شاعر ہیگے۔ تے چلو جی، سندے ایہناں کولوں جی۔ ہاں جی۔ نمبر تے رانا صاحب شکریہ، تسی محبت فرمائی تے شفقت بھائی دا شکریہ۔ تے میں پنجابی دے تن چار شعر پنجابی دے سنانا چاہواں گا۔ ٹھیک ہو گیا جی۔ انج نئیں یار کنارا چنگا۔ انج نئیں یار کنارا چنگا۔ سجناں نئیں یار۔ انج نئیں یار کنارا چنگا، سجناں نال گزارا چنگا۔ کیا بات ہے جی۔ تے نہ نہ اوہنوں دل نہ دیویں۔ اوئے ہوئے ہوئے، نہ نہ اوہنوں دل نہ دیویں۔ اوہدا نہ ورتارا چنگا۔ اوئے ہوئے ہوئے، کیا بات ہے۔ اوہنوں دل نہ دیویں۔ کیا بات۔ اوہدا نہ ورتارا چنگا۔ چنگا۔ تے لارے تے وی رہ سکنے آں۔ اچھا، کیا بات ہے جی۔ لارے تے وی رہ سکنے آں، ہووے پر کوئی لارا چنگا۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ مینوں تھوڑا پتل ملیا ہے۔ رانا صاحب، شعر۔ مینوں تھوڑا پتل ملیا۔ مینوں تھوڑا پتل ملیا ہے، کوئی یار سنارا چنگا۔ اوئے ہوئے ہوئے۔ واہ جی۔ مینوں تھوڑا پتل ملیا ہے۔ ہے کوئی یار سنارا چنگا۔ تے یاد ای کوئی یار یری بھورا۔ کیا بات ہے جی راج صاحب، کیا بات ہے۔ یاد ای کوئی یار یری بھورا، میں سی تینوں سارا چنگا۔ اوئے ہوئے، کیا بات ہے۔ بڑی مہربانی رانا صاحب۔ لو جی، راج صاحب، بہت مہربانی، تہاڈے چیمبر تے حاضر ہو کے تہاڈے توں ٹائم لاں۔ جی، بہت مہربانی، جزاک اللہ۔